بالتاخیر دعوت سخن دیتا ہوں ہماری جماعت کے عظیم خطیب واعظ خوش الحال محترم جناب حضرت مولانا قاری الیاس مدنی صاحب کو کہ وہ اپنے خیالات کا اظہار فرمائیں، اپنی بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، لگتا تھک گئے ہو، نعرہ تکبیر۔ یہ ساتھی ذرا قریب آ جائیں، اللہ آپ کو جزائے خیر دے، اٹھے تھوڑی سی ہمت کریں، قریب آئیں، پیچھے والوں بھائیوں کو جگہ دیں۔ یہ آخری خطاب ہے، انتہائی دلجمی کے ساتھ سننے والا، انتہائی خوش الحانی کے ساتھ خطاب فرماتے ہیں اور آپ کے دلوں کو انشاءاللہ منور کریں گے۔ بہت ہی پیارا خطاب ہوتا ہے انشاءاللہ ان کا۔ ذرا قریب آئیں جلدی، جزاکم اللہ خیر۔ میں جو ادھر کھانا کھا رہے ہیں، الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے گویا کہ الحمد تلے والناس تائیں گویا کہ الحمد تلے والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے اونا دیاں بھی یار اوقاتاں لکھیاں نے
اصحاب نبی اولاد نبی دانا کرہاں اصحاب نبی اولاد نبی دانا کرہاں میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے میرے قلم میں ساریاں ذاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ کا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق کا شکریہ ادا کرنے کے بعد اپنے ان تمام احباب کا بھی شکر گزار ہاں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری کا موقع دیتا ہے میری مراد اس مسجد اس مرکز دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم الشیخ پروفیسر ڈاکٹر عبدالرحمن شارق صاحب حفظہ اللہ دیگر ذمہ داران ادارے دے طالبہ اکرام استاذہ اکرام محترم بھائی عمر فاروق بھٹی صاحب محترم مولانا عبدالستار شاہ صاحب حفظہ اللہ بھائی احسن وقاص صاحب مولانا رفیق شفیق بٹ صاحب شفیق باجوہ صاحب اللہ تعالیٰ تمام دیاں منتاں اپنی بارگاہ عالیت قبول فرما لے محترم بھائیوں آج دی عظیم و شان کانفرنس اللہ دی توفیق و رحمت نال بڑی کامیابی دے نال جاری و ساری ہے میرے تو پہلے میری جماعت دے نامور خطبہ نامور علماء اپنے اپنے مخصوص انداز اندر خطابات فرما چکے چند معروضات میں بھی تو صاحب آپ کے سامنے رکھاں گا انتہائی توجہ نال ہمت انگوش ہو کے محبت و پیار نال سماعت فرما لو میں تواڈے سامنے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک خواب بیان کرنا چاہنا جڑا خواب امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری اندر کتاب التعبیر اور کچھ حصہ کتاب الجنائز اندر ذکر کیتا ہے سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بنیادی طور پہ بات ذہن وچ رکھو امتی اور نبی دی ذات اندر اس بات کا فرق ہے کہ امتی دا خواب تین قسم دا ہوتا ہے بعض دفعہ ساڑھے خواب رحمانی خواب ہوندے نے اللہ دی طرفوں بعض ساڑھے خواب شیطانی خواب ہوندے نے برے ڈرونے خواب بعض خواب انسان دے اپنے نفسیاتی معاملات ہوندے نے جو سوچتا سو گیا کوئی خواب دیکھ لیا مگر نبی دی امتی دی ذات اچھے فرق ہے نبی نو اللہ جڑا خواب بخائے وہ بھی اللہ دی وحی ہوتا ہے نبی دا خواب بھی اللہ دی وحی ہے جی میں قرآن پاک دیاں ایتاں سچیاں نے نبی دا خواب بھی سچا اللہ نے انبیاء دے خواب قرآن پاک اچھ بھی بیان فرمائے فرمائے قال یوسف لأبیہ یا ابتی انی رائیت احد عشر کوکبا والشمس والقمر رائیتہم لساجدین اے میرے ابو جی میں خواب دیکھنا 11 ستارے اور چند سورج میں نو سجدہ کر رہے ہیں تسی علماء کو سورہ یوسف کی تفسیر سن دے رہے ہو بیان سن دے رہے ہو اللہ نے خواب بخایا پھر اللہ نے پورا بھی کر دکھایا حضرت ابراہیم علیہ السلام دا خواب بھی اللہ نے بیان کی تھا فلما بلغ معه السعي قال یا بنیا اے میرے بیٹے اسماعیل میں خواب دیکھنا کہ میں خواب تینوں ذبح کر رہا تو پتر پتہ کی کہندا ہے یا ابا تفعل ما تؤمر ابو جی اللہ نے جڑا تانوں حکم دیتا ہے ایتھے گل سمجھن والی ہے باپ کہندا ہے میں خواب دیکھنا کہ تینوں ذبح کر رہا پتر کہندا اللہ نے جڑا تانوں حکم دیتا ہے کی سمجھ آئی
اللہ خواب اپنے نبی نو حکم دے رہے ہیں، اللہ نے جہاں تنوں حکم دیتا تسی کر گزرو، اگر اللہ نے چاہیا تو میں صابرین وچوں ہاں۔ کی پتہ لگیا؟ قرآن او کتاب ہے لا ریب فی ھدی للمتقین، ایک کتاب متقین واسطے ہدایت بھی ہے، اور اس کتاب اندر کسی قسم کا کوئی شک نہیں۔ اللہ نے انبیاء دے خواب قرآن وچ بیان کیتے، لہذا کی پتہ لگا انبیاء دے خواب وچ بھی کوئی شک نہیں۔ جویں قرآن اللہ دی وحی ہے، انج نبی پاک نو جڑا خواب آیا یہ بھی اللہ دی وحی۔ ہن توجہ کریا جے، غور کریا جے، نبی پاک علیہ السلام دا خواب بڑے غور نال سن لو۔ اس خواب اندر بڑے اسباق نے، بڑیاں عبرتاں نے، بڑیاں نصیحتاں چھپیاں نے۔ اگر تسی دل لا کے غور نال انہوں سن لو گے، میرا دل کہندا ہے انشاءاللہ ساڈی زندگی اندر اللہ تبدیلیاں پیدا کر دے۔ آؤ ذرا توجہ کریا جے، غور کریا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کرتا ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے ہیں وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ فرمایا دنیا کائنات دے لوگو، میرا پیغمبر شریعت دے معاملے اندر، دین دے معاملے اندر اپنی منشا دے مطابق نہیں بولدا، اپنی خواہش دے مطابق نہیں بولدا، بلکہ میرے پیغمبر جدوں بول دے نے اللہ دی مرضی دے نال بول دے نے۔ میرے پیغمبر جو بات کر دے نے اللہ دی وحی دے مطابق بات کر دے نے، کیونکہ میرا پیغمبر اپنی مرضی نال نہیں بولدا، اللہ دے بلایا بولدا ہے۔ لہذا عقیدہ بنا لو، ایمان بنا لو، اللہ اکبر، اس بات پہ فیصلہ کر کے جاؤ میرے پیغمبر کی زندگی اندر میرے نبی دی زبان تو جتنے جملے نکلے، میرے پیغمبر علیہ السلام نے اعلان نبوت کے بعد میرے نبی نے جتنیاں حضرات محترم تقریراں کی دیا، جتنے خطبے دیتے، جتنا بات فرمایا، جتنیاں نصیحتاں کی دیا، میرے پیغمبر دی ہر بات اللہ دی وحی ہے، ہر کلام اللہ دی وحی ہے۔ جویں قرآن دی آیاتاں سچیاں نے، انج میرے نبی دی حدیثاں سچیاں نے۔ جویں قرآن وچ شک کوئی نہیں، ایویں کملی والے دے فرمان وچ بھی شک کوئی نہیں۔ لہذا عقیدہ بناؤ مسلمان بھائیو، اللہ اور نبی دی ذات دے اندر فرق ہے، مگر اللہ تے نبی دی بات وچ کوئی فرق نہیں۔ اللہ دی ذات خالق ہے، نبی مخلوق ہے، اللہ دی ذات مالک ہے تے نبی اللہ دے بندے نے۔ اللہ دی ذات داتا ہے، نبی اللہ اکبر لین والے نے۔ اللہ رزاق ہے، نبی کھان والے نے۔ اللہ کلان والا، نبی آن والا۔ اللہ اکبر، فرق ہے اللہ تے اللہ دے نبی دی ذات اندر، مگر نبی دے اللہ دی بات جو کوئی فرق نہیں۔ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ فرماتے ہیں او لوگوں، میرا پیغمبر اپنی مرضی نال نہیں بولدا، بلکہ ساڈے بلایا بولدا ہے۔ جو اللہ حکم دے دے نے، میرے پیغمبر وہی لوگاں نو حکم دے دے نے۔ جو اللہ بات کر دے نے، میرے پیغمبر وہی لوگاں نو سنا دے نے۔ جو آسمان کو جناب جبرائیل امین علیہ السلام لے کے آندے نے، میرے نبی امت دے سامنے وہی چیز بیان کر دے نے۔ اللہ اکبر، حضرات محترم، لہذا ساڈا عقیدہ ہونا چاہیے جویں قرآن سچا ہے، انج میرے نبی دا فرمان بھی سچا ہے، میرے نبی دا ہر بول ہر فرمان سچا۔ سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دیاں باتاں نو لکھ لیا کر دے، تحریر کریا کر دے۔ بعض صحابہ کہنے لگے عبداللہ ہر گل نہ لکھیا کر، اللہ دے نبی کسے ویلے کسے کیفیت اندر، کسے ویلے کسے کیفیت اندر ہوندے نے، جڑیاں چیزاں لکھدا جانا ہے اے شریعت بن جان گیاں، امت واسطے
واسطے حضرت محترم حدیثاں بن جان گیا لہذا دوار گل نہ لکھیا کر حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہ نبی پاک نے پوچھا عبداللہ ہن میری گلاں کیوں نہیں لکھدا اللہ دے نبی مینوں لوگ آکھیا اے تہاڈی طبیعت دے انداز وکھرے وکھرے یار انسان دے لوگ کہندے نے ہر گل نہ لکھیا کر تے میرے پیغمبر فرماتے نے عبداللہ ہر بات نقل کریا کر ہر بات لکھیا کر ہر گل نوں نوٹ کریا کر جدوں بھی میں زبان کھولا جدوں بھی میں بولا کلام کرا میں اپنی مرضی نال نہیں بولدا اللہ کی وحی دے مطابق بولنا میری گلاں پکیاں تے کھریاں حضرات محترم توجہ کریا جے غور کریا جے لہذا ساڈا عقیدہ ہونا چاہیے جویں قرآن سچا ہے انج نبی دی حدیث بھی سچی ہے حدیث پڑھنے والے طلبہ بیٹھے ہوئے نے قرآن پڑھنے والے طلبہ بیٹھے ہوئے نے اللہ اکبر کرو آغاز اندر ذرا بڑا ذہن بنان واسطے ایک محبت کی گل تانوں پیار والی سناواں اوے میرے مدنی تے میٹھے میٹھے بول میرے مدنی تے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نوں کھول میرے مدنی تے میٹھے میٹھے بول عقیدہ کی بنانا ہے آقا جدوں بولے قرآن بن جاتا ہے جگلی دلیل برہان بن جاتا ہے آقا جدوں بولے قرآن بن جاتا ہے جگلی دلیل برہان بن جاتا ہے جگلی دلیل برہان بن جاتا ہے جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے آقا جی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول پیغام نوٹ کر لو پیغام نوٹ کر لو آقا جی دے قدمہ تے چلنا ضروری ہے من یا نہ من میری ہو مجبوری ہے من یا نہ من ساڈی ہو مجبوری ہے اور سانو امتی دے دار تے نہ رولو مینو امتی دے دار تے نہ رولو میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے آقا جی دے میٹھے میٹھے بول وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی مولا کریم فرماتے نے تیرا پیغمبر اپنی مرضی نال نہیں بولدا ایویں کوئی منکرین حدیث بھی جھوٹے کہ تانوں دھوکا نہ دے کے چلا جاوے گل ذہن نشین کر لو منکرین حدیث بڑا بار کر دے جے بڑیاں عجیب عجیب طویلاں پیش کرن گے بڑیاں عجیب عجیب من گڑت دلیلاں پیش کرن گے اپنیاں مرضیاں دیاں گلاں نہیں جی قرآن کافی ہے حدیث کا ثبوت کوئی نہیں جی قرآن کافی ہے حدیث کی ضرورت کوئی نہیں انہوں کہ چوک اپنیاں طویلاں تے نکل جا اللہ تے نبی دے بارے اللہ دا قرآن کہتا ہے وَمَا يَمْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ خود میرے پیغمبر نے فرمایا میری ہر بات سچی تے کھری تے سچی ہے لہذا ساڈا ایمان ہے قرآن بھی اللہ دی وحی ہے نبی پاک دی حدیث بھی اللہ دی وحی ہے قرآن بھی ضروری ہے حدیث بھی ضروری ہے دلائل دیا کرو ایسے لوگاں نو منہ بند کریا کرو منکرین حدیث تا انہیں میاں طویلاں پیش کر دیو نہیں جی قرآن کافی ہے حدیث دی ضرورت کوئی نہیں اور میں تمہیں ایک گل دسن لگا طریقہ سمجھان لگا منکرین حدیث جدوں تواڈے نال کوئی گل کرن اور انہوں کے انداز دے نال درس دینا ہے کیویں انہاں نوں جھوٹیاں کرنا ہے اللہ اکبر کہن جی قرآن کافی ہے حدیث دی جناب ضرورت کوئی نہیں انہوں کے گل سننا اسلام جڑا مذہب ہے یہ 5 بنیادی ارکان نے اسلام دے بنیادی اراکین اسلام پتہ ہے کڑے کڑے نے پہلا رکن اسلام دا کلمہ طیبہ ہے دوسرا رکن 5 وقت دی فرضی نماز ہے تیسرا رکن مال دی زکات ہے چوتھا رکن حج بیت اللہ ہے پنجواں رکن رمضان دے فرضی روزے نے اللہ اکبر اے اسلام دے 5 ارکان نے انہاں کول پوچھ لو اسلام دے کتنے ارکان نے کہن گے جی 5 ارکان نے اسلام دے پھر انہاں نوں پوچھو وکھاؤ قرآن اندر کتنے 5 ارکان بیان ہوئے نے اسلام دے 5 ارکان نے کتے بھی کوئی نہیں قرآن پاک اندر ایسی سطر سے منو قرآن دی وکھا ایسا رکوع کوئی صورت سے قرآن دی وکھا جتے اسلام دے 5 ارکان نہیں
لکھے ہوئے کتھے لکھے نے حدیث پاک اندر لہذا قرآن بھی ضروری ہے حدیث بھی ضروری ہے پانچ ارکان اسلام دے اچھا پہلا رکن کلمہ طیبہ ہے جدوں کوئی بندہ ایمان جناب اسلام میں داخل ہونا چاہتا ہے انہوں کی پڑھنا پڑے گا کس چیز کا اقرار کرنا پڑے گا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اے جڑا کلمہ میں پڑھ کے تمہیں سنایا ہے جدوں کوئی بندہ اسلام میں داخل ہوئے گا اے کلمہ پڑھ کے اظہار کر کے داخل ہوئے گا اور پورا قرآن کھول کے دیکھو مجلس کے اندر بڑے بڑے افاق بیٹھے نے قرآن دے قاری بیٹھے نے وخاؤ مینوں قرآن پاک دی کیڑی آیت تے پورا کلمہ ہے مینوں وخاؤ قرآن پاک دی کیڑی سورت کیڑے پارے دے اندر ہے پورا کلمہ ہے اوے اسلام لے آن واسطے اسلام قبول کرنے واسطے جناب کی توحید نبی پاک دی نبوت کا اقرار کرنا ہے قرآن اندر موجود کوئی نہیں کیویں کہہ سکتے ہو قرآن کافی ہے حدیث کی ضرورت کوئی نہیں بھائیو قرآن بھی ضروری ہے میرے نبی کا فرمان بھی ضروری ہے دوسرا رکن نماز ہے اللہ اکبر پانچ وقت کی فرضی نماز پڑھنی ہے قرآن پاک اندر نماز کا حکم موجود ہے کنیاں رکھنا کیڑی نمازیاں پڑھنیاں نے سجدے چ کی پڑھنا ہے رکوع چ کی پڑھنا ہے تشہد چ کی پڑھنا ہے جو پڑھتی ہو کتنے لکھے ہے قرآن پاک اندر لہذا قرآن بھی ضروری ہے حدیث بھی ضروری ہے اگر حدیث کا انکار کر دیتا جائے قرآن نو کافی سمجھا جائے پھر نماز کتوں پڑھو گے کیویں پڑھو گے کی انداز اختیار کرو گے حکم قرآن اندر ہے طریقہ سارا حدیث اندر ہے اللہ اکبر پڑھنی پہ گی صحیح بخاری دی کتاب الصلاۃ پڑھنی پہ گی اللہ اکبر ذات محترم حدیثاں دا مطالعہ کرنا پے گا اسلام دا جناب تیسرا رکن جڑے بندے صاحب نصاب نے انہاں تے اللہ تعالی نے زکات فرض کی ہے حکم قرآن اندر ہے اللہ اکبر زکات دے مصارف قرآن دے اندر بیان ہوئے نے مگر مینوں دسو نا کنے پیسے تے کنی زکات لگ جائے گی کنے جناب جانوراں تے کنی زکات لگ جائے گی کنے جناب ذات محترم پلاٹاں تے کنی زکات لگے گی ساری تفصیل قرآن پاک اندر نہیں ساری تفصیل حدیث مبارکہ اندر ہے اگر قرآن کافی ہے پھر دسو کی طریقہ اختیار کرنا جے زکات کا اللہ تعالی نے ہر جناب صاحب استطاعت بندے تے حج بیت اللہ نو فرض کیتا ہے اچھا حضرات محترم حج دا حکم قرآن اندر ہے حج دا طریقہ کتھے دے کیڑے رکن تے کی کرنا ہے تے کی پڑھنا ہے سارا طریقہ حدیث پاک اندر پڑھنا پے گا جناب حضرات محترم حجۃ الوداع نو حدیث کا مطالعہ کرنا پے گا اگر قرآن کافی ہے حج کتھوں لے آؤ گے لہذا قرآن بھی ضروری ہے میرے نبی دی حدیث بھی ضروری ہے پنجواں رکن اسلام دا ماہ رمضان دے فرضی روزے رکھنے نے حکم قرآن اندر ہے حضرات محترم سحری کدوں کرنی ہے افطاری کدوں کرنی ہے اللہ اکبر کیڑیاں چیزاں روزے دی حالت جائز نے کیڑیاں ناجائز نے کیڑے کام کیتے جا سکتے نے کیڑے نہیں کیتے جا سکتے کتھے جے تفصیل قرآن تے تفصیل کوئی نہیں حدیث وال جانا پے گا لہذا کتاب بنانا پے گا حافظ والا تے رہن والیو بہاول نگریو قرآن بھی ضروری ہے میرے نبی دا فرمان بھی ضروری ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی قرآن بھی اللہ کی وحی ہے اللہ اکبر اللہ اکبر ذات محترم لہذا عقیدہ بنانا پائے گا جی میں قرآن ضروری ہے انج نبی پاک کا فرمان بھی ضروری ہے اور اہل حدیث کا بچہ بچہ گل کرتا نظر آئے گا اہل حدیث کا بوڑھا گل کرتا نظر آئے گا نوجوان گل کرتا نظر آئے گا ساڈے ہر جلسے ہر مجلس ہر کانفرنس ہر ادارے دا پیغام تے ہر عالم دا پیغام ہی کوئی ہے لوگوں قرآن بھی ضروری ہے میرے نبی دا فرمان بھی ضروری ہے آؤ اللہ دے قرآن وال آؤ نبی پاک دے فرمان وال اللہ فرماتے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا لوگوں اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو پوچھو جا کے حضرات محترم علماء دے کولو پوچھو شیوخ الحدیث دے کولو اللہ دی رسی کے چیز کا نام ہے میرے پیغمبر فرماتے نے لن تجلوا ما تمسکتم بہما
کتاب اللہ و سنت رسول کی. میرے پیغمبر فرمایا میری امت دے لوگوں میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے جا رہا ہاں جتنی دیر تک انہاں نوں مضبوطی نال پکڑے رکھو گے تسی گمراہ نہیں ہوو گے. وہ دو چیزاں کیڑیاں کیڑیاں؟ ایک میرے اللہ دا کلام اللہ دا قرآن ہے تے دوسرا میرے نبی دا طریقہ ہے. طریقہ کتھوں لبے گا؟ حدیث مبارکہ دے وچوں مننا پے گا. قرآن بھی ضروری ہے میرے نبی دی حدیث بھی ضروری ہے. مڈ اس واسطے بنیا ہے لہذا جڑے منکرین حدیث نے انہاں نوں جواب دینا بھی آ جائے تہاڈا عقیدہ بھی بڑھ جائے. یہ حدیث دی اہمیت بہت زیادہ ہے. اور دوسرے نمبر تے تانوں پتہ لگ جائے جویں نبی پاک دے سارے فرمان سچے تے کھرے نے انج میرے نبی دی حدیث جڑی تانوں سنان لگا وا جڑا خواب نبی پاک دا بیان کرن لگا یہ بھی بالکل حقیقت تے مبنی ہے. آؤ ہن ذرا توجہ کریا جے غور کریا جے. اللہ اکبر. سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی بیان کردے نے میرے پیغمبر دی زندگی دا معمول ہے آقا علیہ السلام فجر دی نماز پڑھایا کردے مسجد نبی دی اندر. نماز تو بعد جدو نبی پاک صحابہ ون مخاطب ہوندے آقا فرماندے میرے صحابہ جڑی رات گزری ہے اس رات اندر اگر تسی کوئی خواب ویکھیا ہے وہ خواب میرے سامنے بیان کرو نا میں اون دی تعبیر بیان کر دیواں. صحابہ خواب بیان کر دے میرے نبی اون دی تعبیر بیان کر دے. اللہ اکبر. ایک دن جی نبی پاک نے نماز پڑھائی آقا فرماندے نے میرے صحابہ رات کوئی خواب ویکھیا تے بیان کرو. کوئی صحابی نہ بولیا شاید کسی خواب ویکھیا کوئی نہیں. تے نبی پاک فرماندے نے پھر سنو توجہ نال جڑی رات گزری ہے اس رات نو اللہ نے مینوں ایک خواب بخایا ہے میرا خواب سن لو توجہ دے نال. اور صحابہ میرے نبی دا بات سنن لگ پے. صحابہ نبی پاک پر متوجہ ہو گئے. او کیڈا سونا سما ہونا ہے مسجد نبی دا. نماز فجر پڑھان دے بعد انج میرے نبی اپنے یاراں نوں ویکھ رہے نے تے یار نبی پاک نوں ویکھ رہے نے. میرے نبی پاک فرما رہے بیان فرما رہے کیڈا سونا سما. با نبی پاک دیو یارو تواڈے مقدراں نوں سلام ہے. نالے نبی پاک دا باز سن دے پے نے تے نالے کملی والے دا دیدار کر دے پے نے. نالے نبی پاک دا چہرہ سونا تک رہے نے. اللہ اکبر. کیڈا سونا چہرہ ہے. چلو تواڈے جذبات نوں دوبارہ کراں. صورت سب تو وکھ سونے دی سونی سب تو وکھ سونے دی صورت سب تو وکھ سونے دی سونی سب تو وکھ سونے دی. بڑا پیارا جملہ جے. دنیا آخرت بن جائے گی دنیا آخرت بن جائے گی سیرت سامنے رکھ سونے دی سیرت سامنے رکھ سونے دی سونی سب تو وکھ سونے دی. الفن یارو اے گل میں کہنا وضو کر کے اے گل میں کہنا منبر تے چڑھ کے اے گل میں کہنا ہر ہر بات ہے سچ سونے دی ہر ہر بات ہے سچ سونے دی سونی سب تو وکھ سونے دی. سانوں تے خوشی بہت زیادہ میرے علماء نوں خوشی بہت زیادہ مجمع نوں خوشی بہت زیادہ. نبوت قیامت تک سونے دی نبوت قیامت تک سونے دی سونی سب تو وکھ سونے دی. اللہ کا میں قربان جاواں. نبی پاک علیہ السلام نے اپنا خواب بیان کیتا. توجہ کریا جے. مرکز حاضر دے اندر آن والیو حافظ والا دے پاسیو بہاول نگریو توجہ کریا غور کریا جے. نبی پاک علیہ السلام نے خواب بیان کیتا. آقا فرماندے نے صحابہ رات میں آرام کر رہا سی. دو فرشتے
انسانی شکل وچ میرے کول آئے تے مینوں انہاں نے اٹھایا خواب دے اندر مینوں لے کے مقام مقدس دے ول چلے گئے آقا فرماندے نے رستے دے اندر مینوں کئی منظر وکھائے گئے کئی چیزاں دا مشاہدہ کروایا گیا نبی پاک فرماندے نے میں پہلا منظر ویکھیا ایک بندہ ان کر کے زمین تے بیٹھا ہویا ہے تے دوسرا جڑا بندہ ہے نا او دے ہاتھ دے اندر ایک کینچی نما چیز کٹر او دے ہاتھ دے اندر ہے او لے کے آندا ہے اس بیٹھے بندے دے منہ وچ داخل کر دیندا ہے اور اس کٹر دے نال دے رخساراں نو کٹن لگ جاندا ہے اے دے سجے رخسار نو پہلے کٹدا ہے کٹدا کٹدا بوٹی تک لے کے جاندا ہے پھر کھبی سائیڈ نو کٹن لگ جاندا ہے کٹدا کٹدا اینو وی بوٹی تک لے کے جاندا ہے فرمایا میں حیران ہو گیا جدوں دوبارہ اونے جناب کھبی سائیڈ کٹ دتی ہے ایدی سجی سائیڈ بالکل ٹھیک ہو گئی پہلے دی طرح ہو گئی اینے پھر اونوں کٹنا شروع کر دیتا پھر کھبی سائیڈ بھی ٹھیک ہو گئی اونے پھر اونوں کٹنا شروع کر دیتا میں پوچھیا مینوں دسو نا میرے بیان والیو اے کون بد نصیب جنوں یہ سزا دیتی جا رہی ہے فرشتے کہندے نے آقا کہ چلو تنوں ہور منظر وکھائیے میرے پیغمبر فرماندے میں اگے ودیا وا اگے میں کی ویکھنا وا ایک بندہ زمین تے لیٹیا ہویا ہے تے دوسرے دے ہاتھ دے اندر ایک وزندار بھاری پتھر پکڑیا ہویا ہے او لے کے آندا تے زور نال دے سر دے اوتے ماردا ہے ایدا سر کچلیا جاندا ہے ایدا سر پھٹ جاندا ہے ٹکڑے ٹکڑے ہوندا ہے او پتھر جڑا رڑدا رڑدا سائڈ تے جاندا ہے اے پیچھے اس پتھر تے جاندا ہے پتھر مارن والا اور جناب پتھر جو کے واپس لے کے آندا ہے جدوں واپس آندا ہے تے سر پھر سلامت ہوندا ہے پہلے جتنا ٹھیک ہوندا ہے او پھر پتھر اپ تے اٹھاندا ہے پھر دے سر تے ماردا ہے پھر دا سر کچلیا جاندا ہے انجی حالات گزر رہے نے میں پھر پوچھیا مینوں دسو نا فرشتیو اے کون ہے بد نصیب جنوں یہ سزا دیتی جا رہی ہے آقا جی اگے چلو تنوں ہور بھی منظر وکھائیے میرے پیغمبر فرماندے میں اگے ودیا اگے میں کی ویکھنا ایک تندور نما پیٹی نظر آئی تندور نما چیز نظر آئی اودا منہ تو سوڑا تے پیٹ بڑا کھلا ہے اس تندور اندر آگ بالے مار دی پئی ہے بڑی تیز آگ پہ چلدی ہے اس تندور دے اندر آگ دے اندر کئی ننگیاں عورتاں موجود نے کئی ننگے مرد موجود نے انہاں ننگیاں عورتاں مرداں نو آگ جلان دی پئی ہے ابالے دیندی پئی ہے حتیٰ کہ ابالا دیندی دیتی انہاں نو کنارے ول لے کے آندی ہے ان قریب ہے کہ بندے ہوندے چبار گر جاون اگر اچانک کوئی نگراں پستی دے اندر لے کے چلی جاندی ہے ایدی تہ دے اندر لے کے چلی جاندی ہے میں پھر پوچھیا فرشتیاں کہ آگے چلو اگے پہنچے نا ایک خون دی بھری ندی بگتی پئی ہے اس خون دی ندی اندر خون والی نہر بدبودار نہر دے اندر ایک بندہ درمیان وچ گوتے کھاندا پھردا ہے ایک بندہ بڑی کوشش کردا ہے تیر کے میں باہر نکل جاواں کسی طرح کنارے ول پہنچ جاواں او گوتے کھاندا کھاندا کنارے ول لاندا ہے سکون دے وچوں تے جدوں کنارے تے پہنچدا ہے باہر ایک بندہ کھڑا ہے او دے ہاتھ اندر پتھر پکڑیا ہے او جناب پتھر ماردا ہے زور نال دے چہرے دے اوتے ایدا منہ پھٹ جاندا ہے تیرا پھٹ جاندا ہے اے واپس لوٹ جاندا ہے اس ندی دے درمیان وچ گوتے رہن لگ پیندا ہے میں پھر پوچھیا ہے کون ہے بد نصیب فرشتے کہندے نے آقا کے چلو تنوں ہور منظر وکھائیے میرے پیغمبر فرماندے میں اگے ودیا ایک بڑا سونا باغ ویکھیا سر سبز و شاداب باغ ویکھیا او باغ بڑا ہی پیارا او دے درخت بڑے سونے سونے فرمایا ایک درخت دی جڑ دے قریب ایک بزرگ بیٹھے نے بابا جی بیٹھے ہوئے نے اور جناب انہاں دے قریب چند بچے بیٹھے نے آقا فرماندے نے میں اگے ودیا ایک اور درخت ویکھیا اس درخت دے قریب ایک بزرگ بیٹھے نے جو آگ جلاندے پے نے آگ نو تیز کردے نے بھڑکائی جاندے نے میں پھر پوچھیا فرشتے کہندے نے جی اور بھی منظر ویکھ لو نبی پاک فرماندے نے مینوں فرشتے درخت دے اوپر لے کے چلے گئے درخت دے اوپر جا کے میں اتنا خوبصورت محل ویکھیا ایڈا سونا محل ویکھیا کہ میں اپنی زندگی وچ ایڈا خوبصورت محل کدی نہیں ویکھیا میں پوچھیا فرشتیاں نو او نا کہ ہور منظر ویکھ لو اس محل اندر میں کئی عورتاں ویکھیاں کئی مرد ویکھے بچے بھی ویکھے میں بوڑھے بھی ویکھے فرمایا دوسرے درخت تے گئے او دے اوپر بھی ایک بڑا سونا محل اے پہلے نال بھی زیادہ خوبصورت محل زیادہ پرکشش محل اس محل اندر کئی میں بزرگ ویکھے کئی نوجوان ویکھے او دے بعد دے تو نیچے اترے نا تے میں آکھے یار مینوں دسو تے صحیح نا اتنے منظر مینوں وکھائے جے مینوں دسو نا مینوں کی وکھایا جے مینوں انہاں دی تفصیل تے بیان کرو فرشتے کہندے نے آقا جی تانوں ایک ایک گل سمجھانے آ دسنے آ اسی جڑے دو تواڈے نال اسی انسان نہیں اسی فرشتے آ ایک دا نام جبرائیل ہے دوسرے دا نام میکائیل ہے اللہ دے حکم نال تانوں اے مناظرات وکھا رہے ہیں اللہ دے نبی دے سامنے انہاں نے اس خواب دی ساری تفصیل بیان کر دیتی اے منظر انداز نال ویکھیا جے اللہ اکبر کا فرماتے ہیں میں تانوں ویکھیا نا
ایک سفید رنگ دا بدل دا ٹکڑا مینوں نظر آیا جویں بدل نما چیز ہے. میں پوچھیا جبرائیل کیڑی چیز ہے؟ اللہ دے نبی جی اے اللہ نے تانوں محل عطا کرنا ہے, اے تہاڈا محل ہے, اللہ نے جنت تے تیار کیتا. تے میں کیا پھر مینوں جا لین دی اس محل وچ, مینوں داخل ہو لین دی اس محل اندر. فرشتے کہندے نے نہیں اللہ دے نبی جی اجے تہاڈی جناب دنیاوی زندگی باقی ہے, جدوں دنیا دی زندگی دا اینڈ ہوئے گا اللہ نے محل تہاڈے واسطے بنایا آخرت اندر. اللہ اکبر. ذات محترم اس خواب دے اندر نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے 7 مندر بکھائے. 7 مندر 7 دے اندر 4 گناہگاراں دے انجام بکھائے نے, 2 نیکوکاراں دے مقام بکھائے نے, ایک نبی پاک نو اپنا محل دکھایا گیا ہے. ہن ذرا توجہ کریا جے, غور کریا جے, بڑی توجہ نال گل سنیا جے. او کون بد نصیب گناہگار نے جنہاں دے انجام میرے پیغمبر ویکھے, او کیڑے خوش نصیب نے جنہاں دے اللہ دے نبی نے جنت وچ مقام ویکھے. توجہ کریا جے, غور کریا جے. یہ مشین کر لو, میں بار بار کہنا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق. اللہ تعالیٰ فرماتے ہیں اساں اپنے پیغمبر نو سچا خواب بکھایا, حقیقت تے مبنی خواب بکھایا. میرے پیغمبر نے پھر بیان کی دی تفسیر. نبی پاک فرماتے ہیں میرے صحابہ جڑا پہلا بندہ میں ویکھیا گناہگار جڑا زمین تے بیٹھا سی, ایک کٹر کینچی دے نال اون دے رخسار کٹے جا رہے سن. اینجو دے منہ وچ کینچی داخل کیتی جاندی, او دے رخسار نو سجی سائیڈ تو کٹیا جاندا, پھر کھبی سائیڈ تو کٹیا جاندا, پھر وہ ٹھیک ہو جاندے, پھر کٹن لگ جاندا فرشتہ. میں پوچھیا جبرائیل کون ہے بد نصیب؟ اللہ دے نبی جی اے تہاڈی امت دا قذاب اور جھوٹا آدمی ہے, اور جڑا جھوٹ بولدا سی, جھوٹ بولن دا عادی سی, پھر انج دا جھوٹ بولدا سی, ایندا جھوٹ جڑا پوری دنیا وچ پھیل جایا کردا سی, ایندا جھوٹ دنیا دیاں زباناں تے جناب زبان تے عام ہو جایا کردا سی. میرے مسلمان بھائیو بابل نگریو دیگر علاقیاں تو آن والےو, جھوٹ نہ بولیا کرو. جھوٹ بولنا بڑا بڑا گناہ جے, ایندا عذاب بڑا پیڑا جے. ایک گل ہور دے نشین کرنا ہے, اے جتنے گناہگاراں دے انجام میرے نبی ویکھے نے, اے قیامت تو بعد دیاں گلاں نہیں, قیامت تو پہلے دیاں گلاں نے. قیامت بعد جائے گی, جنت جہنم دے فیصلے بعد چھوڑ گے. اے جناب مرن تو بعد تے قبر دے حالات بیان, اے اودوں دے حالات نے جنہوں تیری امی تیرے کول نہیں ہونی, تیرا باپ تیرے کول نہیں ہونا, تیرے رشتہ دار تے سجن بیٹی کوئی اپنا بیگانہ تیری حمایت وچ نہیں کھڑا ہونا. قبر تنہائیاں دا کاریو سنیا, اپنی قبر نو کالیاں نہ کر, جھوٹ بول بول کے بکواس بازیاں کر کے اپنی قبر نو کالا نہ کر لے. قبر دے اندر اس بندے نو سزا ملتی پئی ہے. اللہ نہ کرے یار ایک بندے دے اج ساڈی عمری تے کوئی کٹ لگ جائے تے ساڈیاں رات دی نیند اڑ جاندیاں نے. اس بندے نو ویکھنا اوے جدے نقصان کینچی نال کٹے جا رہے نے, پھر ٹھیک ہوندے نے, پھر کٹے جا رہے نے, تینوں چھڑان والا بھی کوئی نہیں. ویر جی جھوٹ تو بات آ جاؤ, جھوٹ نہ بولیا کر. اللہ اکبر. الا ان لعنت اللہ علی الکاذبین. اللہ تعالی نے جھوٹے بندیاں تے لعنت فرمائی ہے. علماء نال سٹیج پر ہے, پوچھو علماء دے کولوں اوے او بڑا بد نصیب بندہ جدے تے اللہ دی رحمت لعنت ہو جائے. اللہ اکبر. کیونکہ جڑا لعنتی بن جاندا ہے او رحمتی نہیں رہندا, تے جڑا رحمتی بن جاندا ہے او لعنتی نہیں رہندا. جھوٹے بندے تے اللہ نے لعنت فرمائی ہے, یعنی اللہ کی رحمت تو محروم ہو گیا وہ بندہ جڑا لعنت دا مستحق بن گیا. کیوں بولنا ہے جھوٹ؟ میرے پیغمبر فرماندے نے مومن جڑا بندہ ہے او دے کول اور گناہ ہو سکتے ہیں, غلطیاں ہو سکتیاں نے, پر مومن بندہ جھوٹ نہیں بولیا کردا. مومن بندہ جھوٹ دا عادی نہیں ہوندا. ساڈے تے جناب لوکاں دے نام پے ہوندے نے, اگے جناب او پنڈ وچ بندے گلاں کردے نے, او فلانے نو گل دا پتہ لگ گیا, آندے نے جی ہاں جی انہوں رات بھی پہنچ گئی, تے آندا پھر پورے بہاول نگر نو پہنچ گئی ہونی, انہوں پتہ لگ گیا تے پھر تو پھیل گئی. کئی بندیاں دا نام پہ ہوندا بھی ہے چلدا پھردا جیو نیوز, انج خبر. کئی بندے ناشتہ ہی نہیں ہضم ہوندا جنی دیر تک پنڈ دے چوک وچ نویں جھوٹھی خبر نہ سنان. تانوں پتہ لگا ہے او فلانا جڑا فلانا اون دے انج ہو گیا, الزام لاندے ہو تے جھوٹ بول دے ہو.
بڑا بھڑا انجام ہے ایسے قذاب بندے دا جنہیں جناب کہانیاں لکھن والے فلماں بنان والے ڈرامے بنان والے ناول لکھن والے ڈائجسٹ لکھن والے جنیاں فیس بک تے نویاں نویاں کہانیاں بنا کے چلاندے جے لوگاں نوں گمراہ کرن واسطے لوگاں نوں ذلیل کرن واسطے انجام بڑا بھڑا ہے اے دا انجام جے جڑا جھوٹ بولدا ہے اے دا جھوٹ پوری دنیا وچ پھیل جاندا ہے پوری دنیا دے اندر زبان تے عام ہو جاندا ہے نا بھی جھوٹ نہ بولیا کر جڑا بندہ جھوٹ بولدا ہے او دے منہ چوں ایڈی گندی بدبو آندی ہے کہ اللہ کی رحمت دے فرشتے او دے تو دور چلے جاندے نے اللہ کی رحمت تو محروم ہو جاندا جے بندہ جھوٹا پھر جھوٹ بولنا منافق بندے دی علامت ہے مومن بندے دی علامت نہیں اللہ اکبر ذات محترم پاک دفعہ اسی لوکاں نوں ہسان واسطے جھوٹ بولنے ہاں لوکاں نوں خوش کرن واسطے جھوٹ بولنے ہاں اینوں گل ہی کوئی نہیں سمجھدے ایجی ڈرامے پاک تے جھوٹا مارن والے تے کہانیاں سنان والے لوکاں نوں خوش کرن واسطے جھوٹ بولدے نے اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا اس تو بڑی بندے واسطے ہلاکت ہی کوئی نہیں جو کسی نوں خوش کرن واسطے جھوٹ بولے کسی نوں جناب اللہ اکبر جناب کسی دے سامنے مذاق بنان واسطے کسی دی جناب داد لین واسطے جھوٹ بولے اے واسطے فرمایا ٹھکانہ جہنم ہے ادا ٹھکانہ جہنم ہے اے فرمایا زمین تو لے کے آسمان دا جتنا خلا ہے اللہ اس نال وی زیادہ بندے نوں گہرائی وچ گرا دیندے نے جڑا بندہ کسی نوں خوش کرن واسطے جھوٹ بولدا ہے لہذا میرے مسلمان بھائیو جھوٹ نہ بولیا کرو سچ بولن والے بن جاؤ اپنی زباناں تے سچ جاری کرو نا سچ بولنا مومن دی علامت ہے تے جھوٹ بولنا منافق دی علامت ہے اس جھوٹ نے تینوں بڑھا دینا ہی مرا دینا ہی اے زبان بڑی عجیب چیز ہے اے زبان چنگی بنا لے تیری آخرت چنگی بن جائے گی اس زبان دے بولنا کئیاں نوں اللہ دی عدالت چھڑا دینا ہے تے کئیاں نوں پھسا دینا ہے زبان چنگی بنا اور زبان نال بندے دی پہچان جھوٹے بندے دی کوئی عزت نہیں ہوندی معاشرے منہ تے پاویں لوگ گلاں کر جان پر لوگ جڑا جھوٹ بولدا ہوے آدی ہوے لوگ اندر اے دا قاعدہ اعتبار سچے بندے دی قدر ہوندی ہے سچ بولیا کر زبان نو سونا بنا لے زبان بندے دی پہچان ہوندی ہے زبان تو بندے دی نسل دا پتہ لگ جاندا ہے زبان تو بندے دے خاندان دا پتہ لگ جاندا ہے زبان جویں دی ہوئے گی اونج دی تیری پہچان بن جائے گی اللہ اکبر ذات محترم ویکھیا نہیں لوگ بندیاں نو شیطان کہہ رہے یار اینو شیطان کیوں کہنا ہے اگے جی شیطان کیوں نہ کہاں ایدی زبان ہی جدی ہے جدوں بولدا ہے جھوٹ بولدا ہے چغلیاں غیبتاں کرن والا زبان انہوں شیطان گوا رہی ہے اے بھی تے گل زبان دیئے میرے شیخ عبداللہ ناصر رحمانی حفظہ اللہ حضرات محترم کراچی تو چلے تے توڑے کوڑائے اسی پورے علاقے دے لوگ جمع ہوئے گے ورنہ پروفیسر عبدالرحمان شارک صاحب کی دعوت پہ آئے گے قادری یارے نہ سفر کیتا ہے اکھے مولانا کراچی تو آ رہے نے بیان سننا ہے ورنہ عبدالرشید جادی صاحب آ رہے نے انہیں دا بیان سننا ہے اللہ اکبر غازی اسلام رانا شفیق مسوری صاحب آ رہے نے انہیں دا بیان سننا ہے سائی بانو ایک فقیر آ رہا ہے وہ دا بیان سننا ہے قادے لئی ایڈا سفر کے بھی تکو تو قادے لئی اخیر یار بیان بڑا سونا کر دینے زبان بڑی مٹھی ہے قرآن بڑا پیارا پڑھ دینے کہنا بڑیاں کھریاں کر دینے سچیاں اللہ اکبر گل دے ساری زبان دیئے وہ اس زبان دے گندے بولنا انہوں شیطان بڑا چھڑے آئے زبان دے چنگے بولنا انہوں محبوب عوام بڑا چھڑے آئے زبان چنگی بندے دی شناخت چنگی زبان اچھی بنا لے اللہ اکبر جس نبی دا کلمہ پڑھ گئی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے مشرکین مکہ دے سامنے ایڈی بڑی جناب حضرات محترم گل کی تھی فرمایا مکے والے ہو میرے رشتہ دار ہو میرے محلے دار ہو دسو نا میں تواڈے اندر 40 سال دارسا گزاریا ہے دسو 40 سال اندر مینوں سچا پایا جے یا جھوٹا پایا جے حضرات بیگانے نہیں اپنے کھڑے سن دور والے نہیں اپنے محلے والے کھڑے سن میرے پیغمبر نے بچپن انہاں نال گزاریا جوانی انہاں نال گزاری رشتہ داریاں انہاں دے نال میرے پیغمبر دا لین دین انہاں دے نال مگر مکہ دی زمین تے ایک بندہ بھی جدا نہیں ہے جڑا کہندا ہوے سونیا کدی جھوٹ بولیا نہیں سارے کہندے نے سونیا جدوں ویکھیا تانوں جناب سچ بولدیاں ویکھیا جدوں ویکھیا جناب امانت دی پاسداری کردیاں ویکھیا کردار جدا بنا لے اپنا بیار جدا بنا لے اللہ اکبر اور سونا بولے تے پردے سپارے میرے آقا دی گفتار ویکھو سونا بولے تے پردے سپارے میرے آقا دی گفتار
گفتار ویکھو دشمناں نے بھی تعریف کی تھی کملی والے دا کردار ویکھو سونی اکھیاں تو بارے ستارے چند انگلی دے من دا اشارے چند انگلی دے من دا اشارے مسکراوے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو اللہ اکبر تکبیر اللہ اکبر مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ کردار مصطفیٰ سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو میرے مدنی دی گفتار ویکھو بے زباناں نو کلمے پڑھائے اچھے سر نیویں آندے کرائے اچھے سر نیویں آندے کرائے گورے کار اکٹھے بٹھائے شاہ بطحا دا دربار ویکھو گورے کالے اکٹھے بٹھائے شاہ بطحا دا دربار ویکھو سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو آقا فرماندے ہیں میں مندر ویکھے ایک بندے دے رخسار کٹے جا رہے نے نہ میرے ویر جی انجدہ کام نہیں کرنا کہ قبر دے اندر جنہوں عذاب برداشت کرنا پہ جو ہے ویریا ساڑھے کھولتے دنیا دیاں چھوٹیاں چھوٹیاں چوٹاں برداشت نہیں ہوں گیا یہ اس بندے دا کی حال ہوئے گا قیامت تک جدے بار بار روزانہ رخسار کٹے جاندے ہونگے چیخا مارے گا چلائے گا بچڑان والا کوئی نہیں ہوئے گا بیٹھی اپنی زبان دی وجہ کر کے جہنم دا جنابی کرنا بن جائیں اپنی زبان نو جھوٹ نہ استعمال کر کے جھوٹ بول بول کے اپنی قبر کالی نہ کر کے بہ جائیں میرے پیغمبر فرماتے ہیں جھوٹے بندے دا انجام میں کیا دوسرا بندہ آقا فرماتے ہیں میں ویکھے ایک بندہ زمین میں لیٹے ہویا ہے ایک بندہ اپنے آپ دے اندر ایک فرشتہ جناب بھاری پتھر چوک کے لے آندا ہے اور یہ سر دے اتے لے آ کے مارتا ہے اتنا زبردست پتھر مارتا ہے کہ دا سر پھٹ جاتا ہے یہ دا سر کچلیا جاتا ہے اور پتھر دور جاتا ہے وہ پتھر چکڑ واسطے جاتا ہے جنہوں واپس آندا ہے نا تو کی میں خدائے یہ پتھر جڑا ہے دوبارہ دراتے ماتم لے کے آندا ہے اس بندے دا سر پھر پھٹنا بالکل ٹھیک ہوتا ہے پہلے دی طرح سلامت ہوتا ہے وہ پھر دے سر دے اتے مارتا ہے اللہ اکبر یہ بھی بڑا بڑا بد نصیب ہے اللہ دے نبی فرماتے ہیں کون ہے بد نصیب جبرائیل جنہوں یہ سزا دی جا رہی ہے اللہ دے نبی فرماتے ہیں میرے جبرائیل نے دسیا آقا جی اے تواڈی امت دا قاری قرآن ہے اے عالم دین ہے جنہوں اللہ نے دین دا قرآن دا علم دیتا ہے پر عمل والے پاسے ہی نہیں سی جاتا عالم بندہ ہے انہیں کوئی قرآن دا علم ہے دین دا علم ہے پر عمل نہیں سی کریا کرتا اے قرآن دا قاری پر نماز دا چور ہے اے قرآن دا حافظ پر دین دا ڈاکو ہے اللہ پر بے عمل بندہ بے عمل بندہ ہے حافظ و قاری ہو اور ادارے دے طالب علم مدرس فقیر دی نصیحت یاد کر لو تسی اپنے ادارے دے اشتہار دے تسی اپنے ادارے دی شناخت اور پہچان دے جنہوں چھٹی کر جانا ہے نمازاں دا ترک نہیں کرنا جنہوں چھٹی کر جانا ہے وہ تو ماں باپ نال سلوک چنگا رکھنا ہے ماں دی میرا پتر قرآن دا قاری بن رہا ہے قاری صاحب نماز ایک بھی نہیں پڑھ دے ماں کی میرا پتر قرآن دا حافظ تے آواز بڑی سونی قرآن بڑا سونا پڑھدا ہے بندے بڑیاں تعریفاں کردے نے تے جدوں قرآن تو علاوہ زبان کھولدا ہے تے لوکاں نوں گالاں ہی دیندا کوئی فائدہ نہیں کرے ایسے حافظ تے قاری بنن دا جے دین دا علم حاصل کر کے بھی تواڈے اندر سونا کردار نہ ہویا تے چنگا اخلاق نہ بنیا پھر کی فائدہ ایسے علم پڑھن دا عالم بن کے بھی تیری زبان کو کوئی مسلمان محفوظ نہیں دے پھر کوئی فائدہ نہیں تم قرآن پڑھنا قرآن پڑھنا ہے تے عمل بھی کرنا ہے وگرنہ اے تعلیم تیرے واسطے وبال جان بھی بن جائے اللہ تعالیٰ نے قیامت والے دن لوگوں دے قدم جما کے 5 سوال کرنے نے نہ بندیاں نو تینوں زندگی دیتی سی 50 60 سال 100 سال دی کتھے گزاری تے کیویں گزاری جواب دے گا تے قدم ہلائے گا
ساری زندگی فلماں ڈرامے کے اندر گزار گئی. کئی بندے عجیب، ایک بندہ مینوں کہندا میں 600 کیسٹاں ویکھیاں ارطغرل غازی دی. بڑا چنگا کام کیتا ہی بھائی، بڑا تو تیر مار لیا 600 کیسٹاں ویکھیاں. نہیں جی مول تسی ایویں سستیاں کر. اسلامی ڈرامہ، اچھا اسلام وچ ڈرامہ کتھوں آ گیا بھائی؟ نواں کنسیپٹ ہے جی اسلامی ڈرامہ. اسلام ڈرامے دا نام نہیں، اسلام حقیقت دا نام ہے. اسلام قرآن و سنت دا نام ہے. اسلام میں ڈرامہ کتوں آیا؟ اس نے اتنا نقصان کیتا جنہ گھراں چ کدی نہیں سی کوئی چیز بے حیائی دی آئی، انہاں گھراں چ بھی اسلامی ڈرامے دے نام تے ارطغرل آ گیا. نہیں میرے مسلمان بھائیو، اسلام وچ کوئی ڈرامہ نہیں. کتنے 600 گھنٹہ زندگی دا برباد کر لئی. اللہ نے پوچھنا ہے زندگی کتنے گزاری؟ دسی میں ارطغرل ویکھ کے گزاری. نہیں میرے مسلمان بھائیو، اللہ تعالیٰ دوسرا سوال کرنا ہے جوان دنوں جوانی دیتی سی کیویں گزاری، کتھے گزاری، کی کردیاں گزاری؟ جواب دینا پینا جوانی کیویں گزاری. اللہ پوچھن گے مال کتوں کمایا؟ اللہ اکبر، کیڑے ذریعے کمایا؟ حلال ذریعے کمایا یا حرام ذریعے کمایا؟ جواب دینا پینا، جواب دینا پینا ہے. اللہ پوچھن گے تینوں مال دیتا سی کتھے لاتا رہا ہے، کتھے خرچ کرتا رہا ہے؟ کنجراں تے لٹایا یا دینی مدارس تے خرچ کیتا؟ تو جناب نچن والے اندر چھپے پیسے یا پھر دین دے ادارے چ پڑھن والے حافظ والا دینا بچیاں واسطے کھانے دا اہتمام کیتا؟ اللہ تعالیٰ تینوں پوچھن گے، اللہ تینوں سوال کرن گے. اللہ اکبر، پنجواں سوال اللہ کرے گا میرے بندے آپ تینوں علم دیتا سی، عمل کنا کر کے آیا ہے؟ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے. میرے مسلمان ویریو، میں بڑا بڑا گناہگار ہاں، خطا کار ہاں. میں تواڈے نال بہتا نیک تے تقوی والا تے نہیں، مگر ایک نصیحت دے طور تے یار نصیحت حاصل کرو نا، عمل کرنا پینا. جے عمل نہ کیتا پتھر مار مار کے تیرے میرے سر نو جناب پھاڑیا جائے گا، قبر دے اندر بار بار ماریا جائے گا تے بار بار چین کیتا جائے گا. کتنی تکلیف ہوئے گی. آج ساڈے پیر تے کوئی اٹ روڑا لگ جائے تے سانو تے نیند نہیں آندی. اس بندے دی کی کیفیت ہوئے گی جے سر تے پتھر مار مار کے نہ سر پھاڑیا جا رہا ہے. اللہ اکبر، رب کو معافی منگیا کر. عمل والے پاسے آ جا، عمل والے پاسے آ جا. قرآن پڑھنا ہے، قرآن دی نماز کرنا ہے، قرآن پاک تے عمل بھی کرنا ہے. اللہ فرماتے ہیں ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا. والے کریم فرماتے ہیں جڑا قرآن پاک ہے اے لوگاں نوں قوماں نوں ہدایت ول بلاندا ہے، صراط مستقیم ول بلاندا ہے. ویبشر المؤمنین، اے بشارتاں بیان کرتا ہے انہاں لوگاں نوں جڑے ایمان لے آئے تے پھر عمل کر کے وکھایا. عمل نال گل بننی، عمل نال. اے نہ سمجھی میں بڑا بڑا مولوی، بڑا بڑا مفتی، بڑا بڑا، مینوں کیڑی لوڑ ہے ایڈا علم پڑھیا ہے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو فرما رہے ہیں فاطمہ اے نہ سمجھی میں نبی دی بیٹیاں تے ایویں بخشی جاواں گی، عمل کر کے جنت نو جانا. اگر نبی دی بیٹی عمل دے بغیر جنت وچ نہیں جائے گی تے اسی تے شے ہی کوئی نہیں. ایویں نہ گمانڈ لے کے بیٹھ جائیں بھی میں ایڈا بڑا مولوی تے قاری تے مینوں تینوں عمل دی بہت ہی ضرورت ہے. علم دے مطابق عمل کرے گا تے جان چھٹنی ہے. اللہ اکبر، عمل کرنا ہے. اچھا یار، اور سویڈن دے کتے اور ہالینڈ دے جڑے خبیث قرآن پاک دی توہین کردے نے، اسی بڑیاں ریلیاں کڈیاں، اسی بڑے جناب حضرات محترم ٹائر ساڑے، بڑے روڈ بلاک کیتے، نعرے مار. ٹھیک ہے، اپنی جگہ ایمانی جذبات کا اظہار کیتا. اللہ دی توفیق و رحمت نال میری جماعت مرکزی جمعیت اہل حدیث نے، اہل حدیث یوتھ فور پاکستان نے پورے ملک دے اندر جناب اعلان دیتا، کار دیتی، لوگوں نے جمع کر کے پیغام دیتا دنیا نو. مگر میرا درد دل نال ایک سوال ہے، ٹھیک کیتا تسی اپنی جگہ تے، مگر کدی کلے بہ کے گریبان وچ بھی جھاتی ماری، او تے گستاخ ٹھہریا قرآن دا. مینوں کنے سال ہو گئے قرآن کھولے ہاں، اسی بھی روزانہ پڑھنے ہاں، قرآن پاک کی تلاوت کرنے ہاں. بڑی معذرت نال بہاول نگریو سانو قرآن ادوں یاد آندا ہے جدوں کسے دلہن دے سر تو گزارنا. سانو قرآن ادوں یاد آندا ہے جدوں پڑھے پچائے تے جھوٹی قسم چکنی ہوئے. بابا جی بیمار نے، پڑھو سورہ یاسین بابا مر جائے. قرآن بندے مارن واسطے آیا، قرآن تیری میری رشت و ہدایت واسطے.
دل کے بگولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے۔ اسی کنا پڑھنے ہیں قرآن اے قرآن دی توہین نہیں، قرآن دا علم ہونے کے باوجود بندہ بے عمل ہوئے، قرآن دے ایمان دے آن دے باوجود ستہ خلافت قرآن کا ٹکیا ہوئے تے سالہ سال ویکن قرآن کھولیے نا، ایوی تے قرآن دی توہین۔ وہ ایک تارج مہمان آیا نا، انہیں ایک 6-7 سال دی بچی سی تے انہوں 500 روپیہ دیتا، بیٹا تیری عیدی ہے، تے بچیاں انہوں بڑا پیار ہوندہ ہے، عیدی بڑے شوق پر لیں گے، انہوں نے لے لیا بھی 10-15 دن عید وچ رہیں گے، انہوں چھپا دیا، انہیں کڈے الماری چ قرآن تے قرآن دے وچ پیسے چھپائے نا، تے باپ نے ویکھ لیا، انہیں کہا پتر کی کر رہی ہیں؟ ابو جی دسنا نہیں سی، چاچو جی نے مینوں دیتا ہے تحفہ، انہیں عیدی دیتی تے میں چھپا رہی، تے پتر تو مینوں پھڑا دے، اپنی امی نوں دے دے۔ ابو جی میں کیا بھی تسی لا لینے، تو پتر تو کتے اور رکھ کہتے کیوں چھپانی؟ ہائے جڑا جملہ اس بچی بولے ہے نا شاید تو انہوں سمجھ آ جائے۔ بچی کہیں گی ابو جی میں بڑا غور کیتا، میں کتے پیسے چھپاواں تے بچن گے، پھر میں فیصلہ کیتا ہے ایک کتاب ہے ساڈے گھر جنوں کدی کسی نہیں کھولے، تا چھپا رہی ہیں، نہ کوئی کھولے گا تے نہ کوئی پیسے کٹے گا۔ اللہ اکبر ذات محترم یارے تے کوئی گل نہ ہوئی، ایمان لے ہمیں قرآن دے تے عمل نہ کرے، تعلیم حاصل کرے تے عمل کوئی نہ کرے۔ اے بچیو تسی اپنے ادارے دے جناب شناخت جے، اپنے ادارے دے اشتہار جے، انج دا کردار وہار پیش کریا کر اپنے علاقے لوگ ویکھ کے کہن یا کمال ہے یار، اے بچہ ہے حافظ والا مدرسے چ پڑھدا، اسی بھی بچہ اتنے داخل کرانا ہے، ایسا نہ ہے بھی تیرا کردار ویکھ کے لوگ بچے دین تو ہٹا لین۔ اینج ہوندا جے کئیاں بزرگاں نوں بابا جی تسی مدرسہ تے تسی ایتھے کیوں نہیں بچے داخل کراندے؟ کہندے جڑے پڑھدے نے انہاں دا حال ویکھیا اسی۔ اپنے ادارے اپنے استاذہ کرام دی توہین نہ کرایا کرو، تہاڈا کردار ویکھ کے لوگ کہن یار اسی بھی ایتھے داخل کرانے نے، ایڈا سوہنا اخلاق ہے، ایڈے سوہنے کردار والے نماز دے پابند بچے۔ اللہ اکبر، قرآن نال پیار کرنا ہے تے عمل کرنا ہے۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیا بہاراں، کلام خدا نو جنے سین لایا، نبی نال اس دی ہویاں نظارہ۔ میں قرآن دے گھر سپارے تو صدقے ہویا جس دن نازل اس پیارے تو صدقے، میں قرآن دے گھر سپارے تو صدقے ہویا جس دن نازل اس پیارے تو صدقے، کلام خدا نل دلوں پیار پاویں، تیرے اوتے رحمتاں ہزاراں ہزاراں۔ اللہ اکبر ذات محترم، او جناب قرآن دا علم رکھن والا بالخصوص دے نمازاں بڑیاں بھاری ہوندیاں سن، عشاء تے فجر دی نماز دے اندر بڑی سستی کرنے والا بندہ قبر دے اندر دا سر پھاڑیا جا رہا، پتھر مار مار کے اے سر نوں کچلیا جا رہا ہے۔ یار ویر جی دیکھی اپنی قبر نہ کالی کر نہیں، اپنی آخرت نہ برباد کر لی، عمل کرنا ہے عمل کرنا ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے متعلق میں پڑھ رہا سی، قرآن پاک دیاں 10 آیتاں یاد کر دے، پھر انہاں دا معنی مفہوم یاد کر دے، پھر انہاں تے عمل کر لی دے، پھر 11ویں آیت ول جایا کر دے۔ اللہ اکبر، تے حافظ صاحب بن گئے، قاری صاحب بن گئے، مگر نمازی نہیں بنے، عالم صاحب بن گئے، اخلاق چنگا نہیں بنیا، کوئی فائدہ نہیں ہونا۔ عمل والی زندگی گزارو، عمل والی زندگی۔ اللہ اکبر، نبی پاک فرماتے ہیں میں تیسرے جناب بد نصیباں نوں ویکھیا، آقا فرماتے کہ اگ والا تندور جلدا پیا ہے، اس تندور اندر ننگیاں عورتاں ننگے مرد جلائے جا رہے نے، او والے دیندی آ کے انہاں نوں کنارے ول لے کے آندی ہے، اچانک انہاں نوں پھر اتر دے اندر لے کے چلی جاندی ہے۔ میں پوچھیا جبرائیل کون نے بد نصیب؟ اللہ دے نبی جی تہاڈی امت دیاں زانی عورتاں نے، تہاڈی امت دے زانی مرد نے، اپنی حلال بیویاں چھڑ کے غیر عورتاں دے نال بدکاریاں کرن والے، اپنے حلال خامن چھڑ کے غیر مرداں دے نال اللہ اکبر خلوت اختیار کرن والیاں، برائی کرن والیاں عورتاں نے۔ انہاں لوکاں دا انجام ہے ویر، کوئی چند لمحات دی خاطر اپنی قبر کالی نہ کریا کر، اپنا حشر خراب نہ کریا کر۔ زانی بندے دی بڑی بڑی سزا شریعت نے بیان کی ہے، فرمایا کر کباری عورت یا مرد زنا کاری کرن،
जिन्हां लोगां नूं जनाब 100 घोड़े मारे जावन, 1 साल वास्ते जिला बदन कर दिता जावे। अगर कोई शादीशुदा औरत या मर्द जिना करे उन्होंने ज़मीन च जनाब पूर के उन्होंने पत्थर मार के रजम कर दिता जाए। इतनी बड़ी सदाकत नहीं बयान हुई, क्योंकि जिना गुनाह बड़ा बड़ा है, बड़ा बेहयाई वाला काम है। याद रखो अल हयाउ मिनल ईमान, हया ईमान दा हिस्सा है। हया ते ईमान नूं मिला दिता गया है। जेड़े बंदे अंदर हया नहीं ओदे च ईमान भी कोई नहीं। हया गया ईमान पे चला जाएगा, ईमान गया हया पे चला जाएगा। ते बेहया बंदा जानवर तो भी बदतर होता है। जिवें जानवरां नूं हया कोई नहीं, एक उस बंदे नूं हया कोई नहीं। अल्लाहु अकबर जिहदे विच हया नहीं फिर ओदे कोल कुछ भी नहीं। हयादार बन जाओ। वल हाफिजीन फुरूजहुम वल हाफिजात, मोमिन मर्द भी हया वाला, मोमिन औरत भी हया वाली। ओए नौजवानों आज चौक में खड़ोंदे इस वास्ते जे कि लोगन फलां दी बेटी गुजरन वाली है। अल्लाह दे बंदिया क्यों नहीं डरदा रब कोलों? ओए कल इस चौक अंदर तेरी बेटी भी गुजरेगी, तेरी हमशीरा भी गुजरेगी। ये बड़े बुढ़े खड़े होंगे वेखण वास्ते। दुनिया मकाफाते हमारे जिवें दा तू किसे नाल कीता तेरे वल लुटाया जाएगा। अल्लाह दे बंदे बदकारी तू बाद आ जा। जिना एटा बड़ा गुनाह है। अल्लाह फरमांदे वला तकरबु जिना, जिना दे करीब न जाया करो, जिना दे रास्ते वल भी नहीं जाना। अल्लाह ने जिना तू बचाने वास्ते जिना दे रास्ते से जरा पाबंदियां लाईयां। अल्लाहु अकबर ऐ जिना दे रास्ते ही अल्लाह बंद कर रहे ने। अल्लाह फरमांदे ने वकरना फी बुयूतिकुन्ना वला तबर्रजना तबर्रुजल जाहिलिय्यतिल ऊला। अल्लाह फरमाते हैं मेरे नबी दियो बीवियो, ऐ ख़वातीन दी जमात अपने घर दी चार दीवारी विच रहना है ते तबर्रुज नहीं करना। पता है तबर्रुज किनु कहंदे ने? उलमा बैठे ने सुर्खियां पाउडर ला के, मेकअप करके, वजेबा पा के, टिक्के ला के, खुशबूआ ला के, बेपर्दा हो के बदात दी ज़ीनत कर जाना, इनु तबर्रुज बोलिया जाता है। ऐ जिन्नियां बीबियां फिरदियां ना बाज़ारां च मेरा जिस्म मेरी मर्जी, अल्लाह ने इन्हां नूं जाहिल तरीन औरतां आखिया कुरान विच। वला तबर्रजना तबर्रुजल जाहिलिया, जाहिल औरतां दी तरह बाज़ारां दी ज़ीनत नहीं बनना। आदियां ने साडा जिस्म साडी मर्जी, अल्लाह आंदा है जाहिल तरीन औरतां ने इन्हां तरह नहीं करना। मोमिनां दी औरतां ने ना मेरी बहन इन्हां खबीसा पीछे लग के अपनी इज्जत ना नीलाम करनी, गैरत ते डाकू ना बना दी लोगां नूं। नहीं नहीं, ये जाहिल औरतां ने। तू मोमिना है ते मोमिन दी सिफत वल हाफिजीन फुरूजहुम वल हाफिजात, मोमिन मर्द भी हया वाला, मोमिना औरत भी हया वाला। अल्लाहु अकबर। रात मोहतरम अल्लाह फरमाते हैं घरां दी चार दीवारी च रहना, तबर्रुज नहीं करना। अच्छा अल्लाह जी अगर जाना पै जाए मजबूरी नाल, मजबूरियां बंदे दे नाल नाल ने। अल्लाह फरमाता है कोई गल नहीं, जाना पै जाए तो जाओ। करना की अल्लाह जी किवें जाना है? अल्लाह फरमाते हैं या अय्युहन नबी कुल लि अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीन युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन। फरमाया सोनिया अपनी बीवियां नूं भी कह दे, अपनी बेटियां नूं भी कह दे, मोमिनीन दी औरतां नूं भी कह दे, जदों बाजार अंदर आना पै जाए, घरों बाहर जाना पै जाए, अपनी जीनत नूं छुपा दिया करन, अपने वजूद नूं ढक दिया करन, चादर दे नाल पर्दे दी आदत अंदर जावन। अल्लाहु अकबर। मेरी मां बहन हया वाले बाप दी हया वाली बेटी बन के बाहर आया कर, गैरत वाले भरा दी गैरत वाली बहन बन के बाहर आया कर, ये हयाइयां नहीं करनियां। अल्लाहु अकबर। जान दियो जड़ी औरत बाजार च सादत अंदर आवे, जनाब खुशबू लगाई हुई है, गंदे फिटिंग वाले कपड़े पाए हुए ने, इन्हें वाला का जूड़ा बनाया है जिवें ऊंट दी कोहान होती है, लोगों को अपने वल माइल कर दी, आप लोगों वल माइल होती, लिबास पाने के बावजूद नंगी नजर आती है। यानी लिबास एटा कांगे कि जिस्म दे उदाहरण नूं वाज़े करता पिया है, लिबास एटा राते मोहतरम बारीक है कि जिस्म दे उदाहरण नजर आंदे पए ने। मेरे नबी फरमाते ने जन्नत च जाना बड़ी दूर दी गल है, ऐसी औरत जन्नत दी खुशबू भी नहीं पा सकेगी। ना मेरी बहना बेहया बन के बाजार च नहीं आना। और जाननी है मेरी बहन जेड़ी औरत अपनी इज्जत नीलाम कर लवे, ओदा बाप यार च बहन जोगा नहीं रहिंदा, ओदा बाप बाजार च सिर चुक के टुरन जोगा नहीं रहिंदा। ना मेरी बहन लोगों के पीछे लग के, इन्हां हवस परस्तां दे पीछे लग के मां बाप की इज्जत ना तोड़ देवी। ये बड़े गंदे लोग नहीं, ये बड़े हवस परस्त लोग नहीं, इन्हां दे पीछे ना लगिया कर। ये इंज दे ने अपनी हिरस हवस पूरी करन दे बाद तेनू सतलुज दरिया दी जीनत बना छड्डणगे, अपनी हिरस पूरी करन दे बाद तेनू किसी गटर दी जीनत बना छड्डणगे।
میرے ٹکڑے ندی نالیاں دے لبن گے نہ میری بہنا حیا والی بن غیرت والی بن والحافظین فروجہم والحافظات حیا والے بن جو مومنو زنا نہیں کرنا زنا بڑا بڑا گناہ ہے اللہ اکبر جس نبی کا کلمہ پڑھیا ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ السلام اتنے حیادار اللہ اکبر نبی پاک علیہ السلام دے بارے ماں جی سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے عرب دی کماری لڑکی وچ بھی ایڈا حیا نہیں سکھایا جاتا جتنا حیا نبی پاک دیاں کھنچ پایا جاتا سی جتنی حیادار طبیعت میرے پیغمبر دی سی حیا والے تسی بھی بڑو مومنو حیا والے بن جو نبی پاک دے صحابہ کڈے حیادار سن مومنین کہنا نبی پاک دے یار علی بن حاتم نہ لڑن واسطے علی اپنا علاقہ چھڑ کے دوڑ گیا صحابہ نے اودے علاقے دے چند بندے جڑے نے انہوں قیدی بنا لیا قیدی بنا کے مدینہ منورہ دے اندر لے کے آئے نبی پاک علیہ السلام نے دسیا گیا انہاں قیدی اندر علی دی بہن بھی قیدی ہو کے آ گئی اللہ اکبر اپنے علاقے دی شناسی ہے اپنے طور طریقے دے حساب نال ویسے بھی بندہ قیدی ہو گیا ہے بیانوں بیان ہوتا ہے اودے سر پہ میرے نبی بیٹھیا دوپٹہ نظر نہیں آیا تے میرے نبی کول رہا نہیں گیا اللہ دے نبی نے انج کر کے اپنی کملی اتاری ہے کہ اس بی بی دے سر تے گرا چھٹیے اور دنیا والوں درس دیتا ہے اوے نوجوانوں بہاول نگریو اپنی عزتاں نیلام کردے پھردے جے میرا نبی دشمناں دیاں تیاں دے سراں تے عزت دیاں چادراں دین والا نبی سی میرا نبی غیرتاں دا محافظ سی میرا نبی دشمناں دیاں بیٹیاں نوں عزت دین والا اللہ اکبر ذات محترم ایتھے کہ گل آئی ہے میں کیوں نہ بھائی جی فرمائش بھی پوری کر کے جاواں اوے سونا جگ تے شاہ امم آیا سونا جگ تے شاہ امم آیا بندن دکھیاں دے غم آیا بندن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی زلف چمے کوئی نین چمے بن رب دا فضل کرم آیا بندر دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سی او میری ماں بہنوں سن لو ساڈا جسم ساڈی مرضی اسلام نے آخر سانو حق نہیں دیتا حق لین واسطے نکلیاں نے اسلام تو پہلا تانوں زندہ مٹی چ نپ دیندے سن اے عزت لبی تانوں اسلام نہ لبی ہے اللہ نے ماں دا درجہ دیتا بہن والی عزت دیتی اللہ نے بیٹی والے مقام نال نوازیا میرا جسم میری مرضی اسلام حق نہیں دیندا اسلام حق نہیں دیندا تے پھر کیڑا مذہب عورت نو حق دیندا زندہ نپ دیندے سن مشرکین مکہ اپنی بیٹیاں نو مٹی دے اندر جیدیاں نپ دیا کرتے سن بن مریاں کبیری پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی کی کہندیاں سی تیرا آمنا ساڈے کم آیا تیرا آمنا ساڈے کم بندن دکھیاں دے غم آیا کون آیا جگ تے سردار آیا ہے جدی کل کائنات رعایا ہے جدی کل کائنات رعایا ہے فلا وربک لا یؤمنون متا کوئی فتوہ ہی نہ لا دے نا ایڈی وڈی گل اللہ نے قرآن نے آپ کو حاکم آکھیا ہے اللہ کو توجہ کریا جے غور کریا جے جگ تے سردار آیا ہے جدی کل کائنات رعایا ہے اور جدی کل کائنات رعایا ہے بن امت دا حاکم آیا بن امت دا آیا بندر دکھیاں دے غم آیا اللہ اکبر توجہ کریا جے
غور کرے آجے نبی پاک علیہ السلام نے اس عورت سے سر تے دوپٹہ دیتا ہوں ویڈیو میرے نبی دی سیرت کی بھی سنیے آج میں حیران ہو جانا لوگ کہتے ہیں مولانا کشمیر وچ بڑیاں عزتاں لٹیاں گئیاں فلسطین وچ بڑیاں عزتاں لٹیاں گئیاں یار بڑے ارمان نے دل اندر اللہ موقع دے آئے گا اسی اپنی مسلمان ماواں بہناں دے بدلے لواں گے نہ کافراں دی گردناں اتار کے مگر مینوں دسنا میرا درد دل سن میں کی اکھاں انڈیا تے ہندو نوں جا کے میں کیویں گربان پکڑا اسرائیل دے یہودی دا جدوں میں اپنے معاشرے ول نظر دوڑانا مینوں سدا بھتیجا اپنے چاچے دی عزت لٹدا نظر آندا ہے مینوں سدا بھانجا اپنی خالہ دی عزت نوں نیلام کردا نظر آندا ہے ہاں ویر جی حیا والے بنو والحافظین فروجہم والحافظات میرے نبی دے صحابہ کتے حیادار سن چند دن گزرے حضور فرماندے نے بیٹی تیرا کی خیال ہے اللہ دے نبی تسی چنگے تہاڈے صحابہ چنگے تہاڈا مذہب چنگا پر ویر تو بڑی اداس آ ویر علی نوں ملنا چاہنیاں میرے نبی نے حضرت علی پاک نوں تیار کیتا جی سونیا محبوبہ فرمایا علی جی چند بندے نال لے لو صحابہ تے لے لو اس عورت نوں نال تے جاؤ نا اللہ اکبر فلاں علاقے جدید ویر موجود ہے تے برہانوں دی بہن دے کے آؤ آئے قربان جاواں دشمناں دیاں بیٹیاں دشمناں دیاں تیاں میرے نبی عزت دی چادر دے کے کنا رہے نے حضرت علی پاک جالو جوانو تسی بھی جوانو میں بھی جوانا اے صحابہ بھی بڑے سونے سونے جوان عورت بھی جوان تے نبی پاک یار بھی جوان اے ساڈے ورگے جوان نہیں ایڈے تگڑے جوان جنہاں نوں شیر خدا دے لقب لبے ہوئے نے ایڈے تگڑے جوان یار نے راتاں بھی گزریاں نے دن بھی گزرے نے پر قسم کائنات دے رب دی میرے علی نے اکھ چک کے بھی اس بی بی ول ویکھیا نہیں وے اے علی علی کر دیو علی پاک دی سیرت کنے اپنانی ہے علی علی دے نعرے مارن والے تے زنا دے اڈے کھول کے بیٹھے ہو اسی علی نوں منن والے علی حیاواں والا سی غیرتاں والا سی علی بے حیائیاں والا نہیں سی حضرت علی پاک رضی اللہ عنہ نے اکھ چوک کے بھی نہیں ویکھ الزام ساڈے تے مندے کوئی نہیں الزام ساڈے تے نہیں مندے اے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا ہے میرا کیتا میرا پیار نوٹ کر نعرہ تکبیر اللہ اکبر مصطفی زندہ باد عظمت مصطفی شان صحابہ زندہ باد صحابہ زندہ باد حضرت مولانا الیاس مدنی صاحب زندہ باد مسلک اکل حدیث زندہ باد مسلک اکل حدیث آؤ غلط فہمیاں دور کرو نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جان ہے ان مومن دا میں پیر آکھا سچ آکھا تے آقا دا ویر آکھا سچ آکھا تے مدنی دا ویر آکھا او جیڑا کافراں نوں تڑپاندا ہے تے دل میرا ٹھارے جان ہے تے دل میرا ٹھارے جان ہے یا پوچھ گئے اس تلوار کولو حیدر دے کیتے وار کولو حیدر دے کیتے وار کولو مرحب کافر مر جاندا ہے مرحب کافر مر جاندا ہے تے دل میرا ٹھارے جاندا ہے تو انج دا بلال مزاج بنا حیدر نوں سر دا تاج بنا حیدر نوں سر دا تاج بنا منکر سر مر جاندا ہے تے دل میرا ٹھارے جاندا ہے حضرت علی پاک رضی اللہ عنہ صحابہ نال لے کے گئے عورت نوں راتاں گزریاں دن گزرے رستے اندر جدوں پہنچ کے نادی دے کول تے علی اپنی بہن نوں ملن لگیا ہے کافر ہے پر ہے بڑا غیرت والا بہن نوں کہن لگا نہیں میری بہن ایک گل دا جواب دے اوے حافظ والا دے رہن والیو بہاول نگریوں گردو دما آن والے مسلمان بھائیو گل بڑی سنن والی تے پلے بنن والی ہے پر آپ بہن نوں پوچھن لگا نہیں بہنا اینے دن گزارے نے راتاں گزریاں دن گزرے ان جواناں دے نال گزرے اے میرے دشمن نے میرے غیر مذہب نے مینوں دسنا عزت بچا کے آئیے یا عزت لٹا کے آئیے اے بہن نے جڑے جملے بولے اسلام دی تاریخ رقم کر چھڈی اے امام دی تعریف دے ایڈے چنگے جملے بولے کہن لگی ادھی انجلیاں گلاں پہ کرنا ہے ادھی ویر انہاں
دیا ٹٹیاں جتیاں تے نہ جاویں انہاں دے پھٹے کپڑیاں ول ویکھی اے بڑے کرماں والے لوگ نہیں بڑے حیاواں والے لوگ نہیں سنیو ویرا اے جڑے وانگ فقیراں اج نال میرے وی آئے پیری جتیاں ٹٹیاں ہویاں گل ڈاٹ جنہاں نے پائے اے لے کے سن مینوں لے آئے نی مینوں اینی ایڈے بھولے بالے ہاتھ چک کے نہیں انہاں تکیا مینوں اینی ایڈے کرماں والے سنیو میرا کی پوچھنا ہے انہاں دا حالا ویکھن والا پیر انہاں دا جڑا کالی کملی والا اوے میر دی کی پوچھی آئی میں تیری سکی بہنا پر کائنات دے رب دی قسم آج تک میں تیری آنکھ اندر بھی ایڈا حیا نہیں ویکھیا کتا حیا نبی دے غلاماں دی آنکھاں وچ ویکھیا اے والحافظین فروجہم والحافظات حیا والے مومن حیا والے زنا نہیں کرنا اس معاشرے زنا عام ہو جائے شراب عام ہو جائے وہ معاشرے برباد ہو جائے کر دینے محلے تباہ ہو جاندے نے ملک تباہ ہو جاندے اوے ملک دیوالیاں ہونوں پھردا ہے سارے اٹھ کے کوئی آندا نواز شریف نے کیتا کوئی آندا عمران خان نے کیتا کوئی آندا زرداری آندا ذمہ دار ہے کوئی آندا مولانا فضل الرحمان صاحب دی وجہ تو ہویا گلاں کر دیو بہ بہ کے کدی ایتھے چاتی مار میں کنج دے عمل پیا کرنا زنا عام کر کے دیکھ لو علاقے دے جڈے جگیردار جڑے زنا وچ پے ساریاں جگیراں وک گئیاں انہاں دی ہون گے لوگ بھی ذمہ دار پر اپنا حصہ بھی ویکھیے ساڈا کنا حصہ ہے اسی باز آئے نہ نافرمانیاں تو نبی پاک نے فرمایا جس معاشرے دے اندر ناپ تول وچ کمی کیتی جاوے اللہ انہاں نوں قید سالیاں دے نال برباد کر دیندا ہوندا نہیں جدوں بارش دی ضرورت بارش نہیں جدوں فصلاں تیار ہون تے بارش نال فصلاں تباہ ہو گئی اپنے اعمال سیٹ کریے میں اپنے آپ کو سیٹ کراں تسی اپنے آپ کو سیٹ کرو معاشرے نکھار ایویں آ گیا زنا نہیں کرنا زنا دا بڑا بڑا وبال ہے آخری باتاں تے میرا سلام ہے نبی پاک فرماندے نے میں بندے ویکھے تندور اندر ننگیاں عورتاں مرد جلائے جا رہے نا ویر جی زنا نہیں کرنا عذاب بڑا پیڑا ہے نا میری بہنا بدکاری نہیں کرنی عذاب بڑا پیڑا ہے اللہ دے نبی فرماندے میں اگے بدیا ایک خون دی پری ندی وا کریے خون والی نہر بدبودار نہر دے اندر ایک بندہ گوتے کھاندا پھردا ہے بڑی کوشش کردا ہے بڑی محنت کردا ہے میں باہر نکلا جدوں کنارے تے آندا تے پتھر مار کے دا چہرہ پھاڑیا جاندا ہے اے واپس دوڑ جاندا ہے تے اوتھے پھر جا کے گوتے کھان لگ پیندا ہے میں پوچھیا جبرائیل کون ہے بد نصیب اللہ دے نبی جی تہاڈی امت دا سود خور بندہ ہے سود خور سود دا مال طویلاں پیش کر دیو نہیں مولوی ایویں آندے نے صحیح ہے جائز ہے معیشت مضبوط ہوندی ہے بچیاں دا مستقبل بن جا کھا لے سود اللہ دے نبی نے فرمایا سود کھان والا کھلان والا دوائی دین والا اینوں جناب اینوں تحریر کرن والا چارے لعنتی تے میں اگے دسیا جنے تے لعنت پے جائے رحمتی نہیں بن سکدا لعنتی اور چارے جڑے نے جہنم دا ایندھن زنا پتہ کڈا بڑا گناہ ہے سود اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا جان بوجھ کے 1 دینار سود دا 1 روپیہ کھائے پتہ ہے بھی یہ سود ہے پھر بھی کھائے انہیں 36 مرتبہ بدکاری کی تھی 36 مرتبہ زنا دا مرتکب ہو گیا ایڈا بڑا گناہ فرمایا سود دے گناہ دے کوئی 70-72 درجے نے سب تو چھوٹا گناہ سود دا انجے جی میں سکی ماں نال زنا کرے بندہ گالی نہیں سمجھا سود اللہ تے اللہ دے رسول نے اعلان جنگ ہے ہر بندہ اپنا سلسلہ چلائی کردا ہے او تو طویلاں پیش کرتا بعض دفعہ اسی شوق تو سود کھانے ہاں شوق نال خوشی نال تسی کہنا جی او کیویں اے لیندے ہو شادیاں ویاواں تے عید دے موقع تے جا 10,000 دیاں 100 والیاں کاپیاں لے کے آ او جڑیاں کاپیاں نویں نوٹاں دیاں لیندے ہو او تانوں پوریاں دیاں ملدیاں کہ اُتے بھی پیسے لیندے نے لیندے نا تے سود نو سنگ لگے ہوئے نے اینو ہی سود کہندے نے سود کینوں کہندے نے جب 5 دارا ہار لے کے دلہے نو پانا تے او 5 دارا ہار 5 دار وچ لگدا جے 7,000
دا 6,000 دا سود کنوں کہندے نے؟ پوچھو علماء دے کولوں سود کی ہے؟ آئے ولیمے تے سارے انہیں کنے دیتے نے 5,000 سیٹے نے منہ تے مار پرا 5,000 دے اسی پایا سی نہیں ہوندرا 10,000 پائے تے ٹھیک ہے نہیں تو آج تو بعد لینا دینا ختم تے سود کنوں کہندے نے؟ علماء نو پوچھو نا اے بھائی سود یہ لینا دینا ہی کرنا ہے 5,000 میں دے گیا 10,000 تو دے گئے اللہ واسطے تے کسے غریب دی کسے رشتہ دار دی تسی ہیلپ کر دی تھی اس نیت نال نہیں کہ میں واپس لینا ہے تے پھر تو ٹھیک ہے اسی تے الٹا 2,000 دے کے ایڈیاں ایڈیاں گلاں کرنے روٹی پکائی سوں بھی تو کھان تنن گیا سی اوتھے او دی خوشی اچ نہیں شریک ہون گیا تو انہیں تینوں عزت دیتی بلایا دعوت دیتی مسلمان دا حق کے دعوت قبول کر کی روٹی پکائی تیرے واسطے گل کوئی نہیں ان دی پاویں ساری زندگی گزر گئی ہوے اس روٹی دے واسطے سود بہت بڑا گناہ ہے قیامت والے دن تے عذاب ہونا ہی ہونا ہے جہنم دا ایندھن تے بننا ہی بننا ہے قبر دے اندر بھی خون دی پری بدبو دا حق دی اندر اس بندے نوں گوتے دیتے جا رہے ہیں قیامت تک دیتے جان گے کیڑا پھاڑیا جائے گا نا ویر بڑے گناہگار یار جدے کام نہ کریا کر سود بڑا بڑا گناہ ہے بڑا بڑا گناہ ہے دل بعد آ جو کی کرنا ہی اگے کوٹھیاں بنانیاں نے گڈیاں لینیاں نے میں جگیراں بنانیاں میں دولت بنانی کی کرے گا نہ دولت تے کوٹھیاں دا اللہ دی قسم اے سنیا اے ہیرے دے محلے چ رہن والے بھی قبر دی مٹی وچ ملے پہنے سونے دے مکان بنان والے بھی تو گل زمین دے ٹکڑے چونا دے جناب اللہ اکبر ہڈیاں گڑیاں پیاں او لوگ جڑے کہندے سے ساڈے پشانی تو سورج طلوع ہوندا ہے اج قبراں دے نشان بھی کوئی نہیں لوگاں نوں یاد مر جانا ہی دنیا چھڈ کے انہاں نوں ساری زندگی حرام کھوا کے بھیج جانا ہے اے تیری جائیداد تے لڑن مرن گے تیری قبر تے دعا کوئی نہیں کرے گا تیرے مرن تو بعد اور تیرے ہاتھ وچ 500 دی نہ مدری تک نہیں جان دینی لہذا اپنی آخرت نہ برباد کر سود کھا کے اپنی قبر نہ کالی کر سود کھا کے اپنی آخرت کا فکر کریا کر غور تو اپنی کر غور تو اپنی اخیر اتے نہ کر تو مان جگیر اتے کچھ دن دا بندے کرونا افسوس تیری تدبیر اتے اے دنیا مسافر خانہ چند روز دائیں تھے ٹکانائیں بڑے بول نہ پکڑ راگیر اتے افسوس تیری تدبیر اتے جد موت نے آن گرانا ہاتھ پھڑی کے کسی نہیں اٹھانا ہاتھ پھڑی کے کسی نہیں اٹھانا اور سب لڑن تیری جاگیر اتے افسوس تیری تدبیر اتے افسوس تیرے گلے دے کپڑے لاون گے دو چادراں وچ دفناون گے دو چادراں وچ دفناون گے نہ ترس کرن دلگیر اتے افسوس تیری تدبیر اتے افسوس انہاں کوٹیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہاں یاراں تے بڑا مان تینوں جنہاں یاراں تے مٹی پاؤن تیری تصویر اتے مٹی پاؤن تیری تصویر اتے افسوس تیری تدبیر اتے جد رب دی عدالت جانا اتھے نیک عمل کم آنا گڈیاں کم نہیں آنیاں کوٹھیاں کم نہیں آنیاں اے بلڈنگاں زمیناں کم نہیں آنیاں جد رب دی عدالت جانا اتھے نیک عمل کم آنا اتھے نیک عمل کم آنا
کر عمل الیاس زمین اتے افسوس تیری تدبیر اتے افسوس تیری تدبیر اتے اپنی آخرت کا فکر کر اللہ دے نبی فرماندے نے سود خور بندے نو بولتے کھاندا ویکھیا ہے اوتھے جناب عذاب وچ مبتلا ویکھیا ہے لہذا حضرات محترم اے گناہ جڑے چار اللہ دے نبی نے انجام ویکھے جھوٹ بولن والا بندہ اللہ اکبر بد عمل بندہ علم دے باوجود پھر زانی بندہ پھر سود خور بندہ اللہ دے نبی نے مرن تو بعد انہاں لوگاں دے بڑے پیڑے انجام ویکھے نے کام ویریا ہو کر جڑے تیرے واسطے جنت دا سامان بن جان آقا فرماندے نے جنت ویکھی سونا باغ ویکھیا جڑا بزرگ ویکھیا بابا جی ابراہیم علیہ السلام سن چند مسلماناں دے بچے ایک ہور بزرگ ویکھیا او جہنم دا دروگا سی او فرشتہ جڑا جہنم دی اگ نو ہور پڑکائی جاندا سی جہنم دی اگ نو ہور تیز کردا سی جڑا پہلا محل ویکھیا او عام جنتیاں دا محل عورتاں مرد بچے بوڑھے جنتی او دے اندر اور دوسرا محل جڑا ویکھیا او شہداء دا محل جے اندر چند بوڑھے اور نوجوان لوگ موجود سن پھر میں اپنا محل ویکھیا اے میرے نبی دا خواب حقیقت تے مبنی جویں قرآن دیاں ایتاں سچیاں میرے نبی دا خواب سچا انہوں سامنے رکھ کے اپنی زندگی نو دے مطابق ٹاڑو اور انہاں گناہاں تو بچو اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے دعا فرما دو دعا فرما دو اجے بندے سارے اٹھ گئے اللہ تم جزا شروع کرو اور نہیں پائی اینا ڈرایا تو لوری سنا لگا اگے میں رستے جو کہہ رہا سی بھی تقریر کری دیئے لوگاں دے بعد جانے لوری سنا دے نہیں دعا فرما اللہ جزائے خیر دے دعا کریے پھر انشاءاللہ موقع بڑھیں گا پھر آمان گے الحمدللہ رب العالمین والآقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللہ سونیا جتنے مسلمان پریشان آلے سارے دیا پریشانیاں دور فرما اللہ سونیا کشمیر فلسطین دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما اے شاہا اے میرے کریم مولا اللہ جتنے مسلمان ساڑے آبا و اجداد چھوٹے بڑے اور مرد فوت ہو گئے سارے اہل ایمان دیاں قبرانو جنت دا بغیچہ بنا اللہ جنہیں مسلمان زندہ نے صحت والیاں ایمان والیاں علم عمل والیاں حیاتیاں عطا فرما اللہ اس دینی درسگان و رہی دنیا تک آباد فرما جڑے ستارے دے معاملین میں اللہ انہوں نے کرام در خیر و برکات دا نزول فرما اللہ جڑے بچے پہ پڑھ رہے ہیں انہوں دین دا عالم اور بعمل انسان بنا استاذ اکرام کی منتوں قبول فرما لے یا اللہ اتنا بڑا مجمع تیری بارگاہ اندر سوال کر رہے اللہ ویخ تیرے بندے اتی رات نو نہ لا تگے نہ منا تگے نہ موسیٰ کے نہ غبل لگے اللہ تیرے سامنے چوڑیاں پھیلائی بیٹھے اللہ انہاں دیاں لوڑاں تھوڑا پوریاں فرما اللہ جنہیں دکھی تے لائے سارے اندر دکھ دور کر دے مولا کریم جتنے بیمار نے ہسپتال اندر گھراں اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے اللہ تینوں تیری رحمت دا واسطہ سارے انہوں صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ صحت کاملہ عطا فرما اللہ جنہیں بے اولاد آئے نے میرے سمیت انہاں سارے بے اولاداں نو اللہ نیک برینہ صالح اولاد عطا فرما اللہ سونیا میرے سمیت جنہوں اولاداں عطا کی دیاں نے اللہ انہاں دی اولاداں نو نیک اور صالح بنا دے یا اللہ ساڑے بچیاں نو نیک صالح بنا دے یا اللہ تو سچا تیرا نبی سچا تیرا قرآن سچا رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبی اللہ سی تیری رضا تے راضی تو ہی ساڑے تے راضی ہو جا یا اللہ علاقہ بردے جتنے علماء فوت ہو گئے بالخصوص ساڑے بھائی برادر تیری جماعت دا سرا بھائی اخلاق ظفر صاحب وفات پا گئے اللہ اس مرد قلندر دی قبر نو جنت دا بغیچہ بنا دے انہاں دے گھر والے نو صبر جمیل عطا فرما اللہ جنہیں ویر آئے نے سارے دے دکھ دور کر بے روزگاراں نو رزق حلال عطا فرما میں فقیر نے جو بیان کیتا میری جماعت دے جید علماء نے جو بیان کیتا اللہ تو اپنی بارگاہ عالی وچ قبول فرما لے اج دے اس عظیم الشان پروگرام اندر جنہاں نے جس انداز نال حصہ پایا سارے دی محنتاں محبتاں تعاون قبول فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ و فی الآخرۃ حسنۃ
وقنا عذاب النار رب ارحمهما كما ربياني صغيرا لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين